اتنا اللہ کے نبی سلیمان علیہ السلام دا تخت ہوا تے پرواز کردا جا رہے ہو، زمین دے کے اللہ دا ولی بیٹھا ہے، اللہ دا ولی زمین دے بیٹھ کے اللہ دا ذکر پیا کردا ہے، اللہ دی حمد و ثنا پیا کردا ہے۔ انہیں ویکھے آسماناں تے اللہ دے نبی سلیمان دا تخت ہوا تے اڑدا جا رہا ہے، آپ دے نال پرندے بھی اڑدے جا رہے ہیں، آپ دے نال اپنے وزیر بھی اڑدے جا رہے ہیں، آپ دے نال جنات بھی اڑدے لگے جا رہے ہیں۔ اس اللہ دے ولی نے اللہ دی بارگاہ جی عرض کی تھی یا اللہ تیرا ذکر میں بھی بڑا پیا کرنا وا، عرض کی تھی یا اللہ میری ساری زندگی گزر گئی ہے میں تیرا ذکر ہی کرتا رہنا وا، عرض کی تھی یا اللہ پر اینو تخت دیتا مینوں زمین تے بٹھایا ہے، اے تخت بیٹھ کے سہرا پیا کرنا ہے۔ اللہ دے نبی سلیمان نے اس اللہ دے ولی دی گل سنی ہے، آپ نے تخت نو حکم فرمایا آپ تخت زمین تے آ کے اتر گیا ہے۔ اللہ دے نبی سلیمان اس اللہ دے ولی دے قریب آئے آکے کہندے نے کی پیا کہنا اس کی پیا اللہ دے نال شکوے پیا کردا سا، او کہن لگا لاجوالا میں اللہ دی بارگاہ وچ عرض کردا سا یا اللہ میں بھی تیرا ذکر کرنا میں بھی تیرا شکر کرنا پر میں زمین تے پیا وسنا اے سلیمان ہوا وچ پروازہ پیا کردا ہے۔ اللہ دے نبی سلیمان دی آنکھاں وچ اتھرو آ گئے، آپ نے فرمایا اللہ نے مینوں بڑی بڑی بادشاہی عطا کیتی ہے، جتھوں سورج طلوع ہوندا ہے تے جتھے جا کے سورج غروب ہوندا ہے، اللہ نے ساری کائنات دا بادشاہ مینوں بنایا ہے، پر آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے تیرا ایک باری اللہ کہنا ایک بس ہے اے میری ساری بادشاہی ایک بس ہے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ مل کے پڑھ لیجئے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ، صلاۃ و سلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا شفیع المذنبین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مستر کائنات وجہ کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔ دے بعد عزیز القدر حاضرین و سامعین کرام، ماہ شبان المعظم اپنی تابانیاں نو بکھیردہ ہویا جا رہے ہیں۔ اہل ایمان نے اس مہینے دے اندروں اپنے اپنے حصے دیاں رحمتاں اور برکتاں نو سمیٹے،
انشاءاللہ العزیز کچھ دنوں تو بعد رمضان المبارک دے مہینے دی آمد ہے۔ رمضان دا مہینہ اتنی عظمتاں والا مہینہ کہ اللہ فرماندا ہے کہ اے میرا مہینہ ہے۔ اس مہینے دی کتنی کشان ہوئے کہ جنہوں اللہ فرماوے کہ اے میرا مہینہ ہے۔ اے جڑا مہینہ گزر رہا، حضور نے فرمایا شعبان میرا مہینہ ہے تے رمضان میرے اللہ دا مہینہ ہے۔ اس ماہ رمضان دے اندر اہل ایمان روزے بھی رکھن گے، راتاں نو قیام بھی کرن گے، نماز تراویح بھی ادا کرن گے، تہجد دی نماز دے لطف بھی لین گے، وہ سحریاں اور افطاریاں دا لطف بھی لین گے، اور خصوصاً قرآن مجید فرقان حمید دی تلاوت دا بھی اہتمام کیتا جائے گا۔ اس ماہ مکرم دے اندر زیادہ تو زیادہ اسے ذکر الہی کرنے دی کوشش کریں گے کہ جتنا وقت ہو سکے اسے اللہ دے ذکر دے اندر، اللہ دی یاد دے اندر یہ مہینہ گزاریے، کیونکہ اس ماہ مکرم دے اندر نفلان دا ثواب فرضہ جنہ کر دیتا جاندہ ہے۔ اس ماہ مکرم دے اندر زیادہ تو زیادہ اسے کوشش کریں گے کہ اللہ دا ذکر کریے، او دی حمد و ثنا کریے، او دی تسبیحات پڑھیے۔ تو میرا جی کردہ ہے کہ اس مہینے دے آمد تو پہلے اسے ذکر الہی دے متعلق تھوڑی انجے باتاں سماعت کریے، تاکہ سانو پتہ لگ جائے کہ اللہ دے ذکر دے اندر کتنی کو لذت ہے، کتنا کو سکون ہے، کتنا سرور ہے، اور اللہ دا ذکر کرن دے نال انسان نو ملدا کیے، میسر کی آندہ انسان نو۔ تو آج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ العزیز اسیں ذکر الہی اور ذکر خدا بندی تے عرض کریں گے کہ اللہ دا ذکر کرن دے نال انسان نو ملدا کیے۔ حدیث پاک کے چاندہ حضور نے ارشاد فرمایا کہ اللہ فرماندہ ہے کہ اے بندے تو مینوں یاد کر، میں تینوں یاد کراں گا۔ فرمایا اگر تو کلہ بیٹھ کے مینوں یاد کریں گا تو میں پھر تینوں کلہ بیٹھ کے یاد کراں گا۔ فرمایا اگر تو محفل دے اندر بیٹھ کے میرا ذکر کریں گا، مینوں یاد کریں گا۔ اللہ فرماتا تو بندیاں دی محفل وچ بیٹھ کے مینوں یاد کریں گا، میں فرشتہ دی محفل وچ بیٹھ کے تینوں یاد کراں گا۔ اللہ فرماندا ہے کہ تو جس طرح مینوں یاد کریں گا میں اسی طرح تینوں یاد کراں گا۔ اللہ فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ، فرمایا تو میرا ذکر کر، میں تیرا ذکر کراں گا۔ یاد رکھیے گا جس طرح اسی اللہ دا ذکر کرنے، اللہ اس طرح ساڑھا ذکر نہیں کردہ۔ اللہ دے ذکر کرن تو مراد کی وے، اللہ دے ذکر کرنے تو مراد اے وے کہ اللہ کریم اس بندے دی زندگی دے درجات نو بلند فرما دیں دن۔ اللہ فرماندہ اگر تو کلہ بیٹھ کے یاد کریں گا تے ماں میں تنو کلہ یاد کریں گا، اگر تو محفل دے اندر بیٹھ کے مینوں یاد کریں گا، تو لوگاں وچ بیٹھ کے میرا ذکر کریں گا، میں فرشتہ دی جماعت وچ بیٹھ کے تیرا ذکر کراں گا۔ حدیث پاک دا مفہوم ہے، سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو انسان اللہ دے ذکر دی محفل دے اندر بیٹھ جاندہ ہے، جس محفل دے اندر اللہ دا ذکر ہوندہ ہے، اللہ دیاں رحمتان دے فرشتے آکے انہاں محفلوں نو تلاش کر دینے۔ جدو او محفلہ اللہ دے ذکر والیاں انہاں فرشتوں نو مل جاندیاں نے، او فرشتے واپس جا کے آسمانہ تے دوسرے فرشتوں نو کہندے نے کہ اپنا مقصد مل گیا، اپنا مقصود مل گیا، جس مقصد واسطے اسی زمین تے گئے سانو او مقصد مل گیا ہے۔
سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا پھر سارے فرشتے کٹھے ہو کے اس جگہ تے آ جاندے نے جس جگہ تے اللہ دے بندے بیٹھ کے تے اللہ دے ذکر دی محفل سجا کے بیٹھے ہوندے نے. اس محفل تے آ کے اللہ دے نوری فرشتے نوری چادر دے نال اس محفل نوں ڈھک لیندے نے. اتھے اللہ دی رحمتاں دا نزول ہوندا ہے, اتھے نور برسدا ہے, اتھے سکینہ برسدا ہے. ذکر کرنے والے اللہ دا ذکر کردے رہندے نے. جدو ذکر دی محفل ختم ہو جاندی فرشتے واپس اللہ دی بارگاہ دے اندر جاندے نے. تو اللہ کریم پوچھتے نے فرشتوں کتھوں آئے ہو؟ فرشتے عرض کردے نے یا اللہ زمین تے گئے ساں تیرے بندے تیرے ذکر دی محفل سجا کے بیٹھے ساں تے اسی اس محفل چوں آئے ہیں. حالانکہ ایمان نہ دسو یار رب نو نہیں پتا کہ فرشتے کتھوں آئے نے, اللہ نو پتا کہ میرے فرشتے کتھوں آئے نے, لیکن پھر بھی اللہ بڑے لاڑ نہ بڑے پیار نہ بڑی محبت نہ فرما دے دسو فرشتوں کتھوں آئے ہو؟ فرشتے عرض کردے نے مولا تیرے بندے تیرے ذکر دی محفل سجا کے بیٹھے سن تے اسی اس ذکر دی محفل چوں آئے ہیں. اللہ کریم ارشاد فرماندا کیا او سارے ایک برادری دے لوگ سن, ایک خاندان دے لوگ سن, ایک کو قبیلے دے لوگ سن؟ فرشتے عرض کردے نے یا اللہ نہیں, انہاں دا خاندان بھی ایک نہیں سی, برادری بھی ایک نہیں سی, قبیلہ بھی ایک نہیں سی. کوئی کسے خاندان دا, کوئی کسے خاندان دا, کوئی کسے قبیلے تے کسے برادری دا. اللہ فرماندا کہ میرے بندے کردے کی سن, کیڑی چیز دی طلب رکھ دے سن, کی مانگ دے سن؟ فرشتے عرض کردے نے یا اللہ او تیری جنت دے طالب سن, تیری جنت دا سوال کر دے سن. اللہ فرماندا او ڈر دے کیڑی گل تو سن؟ فرشتے عرض کردے نے یا اللہ او تیری دوزخ تو ڈر دے سن. اللہ فرماندا پھر کر دے کی سن؟ فرشتے عرض کردے نے یا اللہ ہور کچھ نہیں سن کردے, بڑی محبت دے نال تے بڑی مسجد دے نال بیٹھ کے تیرا ذکر ہی کر دے سن, تیرے ذکر دے اندر ہی مشغول تے مصروف سن مولا. اللہ فرماندا پھر فرشتوں گواہ ہو جاؤ جننے بھی بندے میرے ذکر دی محفل وچ آئے سن میں سارا دے گناہاں نوں معاف کر دیتا ہے, میں سارے دی بخشش فرما دیتی. فرشتے عرض کردے نے یا اللہ اس محفل دے اندر کچھ لوگ اس طرح دے سن جڑے کسے نوں محفل وچ بلان واسطے آئے سن, کو اپنا دنیا داری دا کام کرنے واسطے آئے سن, کو گزر رہے سن تے انہوں نے دیکھا کہ لوگ بیٹھے نے ویکھیے ایک ہی پہ کر دیں. کچھ لوگ بس اپنے کام دی کر دے نال اوتھے بیٹھے سن. اللہ فرماندا فرشتوں او بندے بیٹھے میرے ذکر کرنے والے بندیاں دے قریب ہون تے پھر بھی خالے چلے جان. فرمایا میری رحمت نو گوارا نہیں. اللہ فرماندا انہاں ذکر کرنے والیاں دے صدقے میں انہاں دے بھی گناہاں نو معاف کر دیتا ہے. جڑے ذکر کرنے والیاں دے کول بیٹھے سن, جڑے اللہ اللہ کرنے والیاں دے کول بیٹھے سن, اللہ فرماندا میں ذکر والیاں دا صدقہ انہاں دے بھی گناہاں نو معاف کیتا ہے. پتہ لگیا جڑا اللہ دا ذکر کرے, ذکر خدا بندی دے اندر مشغول اور مصروف ہوئے, اللہ کریم دی زندگی دے سارے گناہاں نو معاف کر کے ان دے درجات نو بلند فرما دیندے نے. اور اے بھی پتہ لگیا کہ اگر انسان دی صحبت اچھے لوگاں نال ہوئے, نیک لوگاں نال انسان دی صحبت تے سنگت ہوئے تے یاری ہوئے, پھر انسان نیک تے اچھا ہو جاندا ہے. اگر یاری نیک لوگاں نال لگاوے, اگر بیٹھے نیک لوگوں کل, اگر بیٹھے اللہ والے کل, تو جس طرح دی محفل دے اندر انسان بیٹھتا ہے اس طرح دا انسان تے رنگ چڑھ جاندا ہے. تو کوشش کریے گا جدوں بھی بیٹھو کسی اللہ والے کل بیٹھو, کسی نیک کل بیٹھو, کسی تقوی والے کل بیٹھو, کسی پرہیزگار کل بیٹھو. میں تو اکثر دوستانو اے عرض کرنا کہ انسان خود بھی گناہگار ہوئے, زیادہ گناہگار ہوئے, گناہ در گناہ کردہ ہوئے, تو ان دا دوستانہ تے او دی محبت بھی کسے چوکھے گناہگار نہ ہوئے, او بندہ کدی سدھر نہیں سکدا. آپ گناہگار بھی ہوئے تے یاری کسے چنگے نہ لگا لے, بیلی کسے چنگے نو بنا لے, بیلی کسے نیک نو بنا لے,
اس نیک دے کول بیٹھن دی وجہ تو اللہ مہربانیاں فرما دیندا ہے میاں محمد بخش کھڑی شریف دے تاجدار آپ نے انہاں چنگیاں دے کول بیٹھن دا ذکر فرمایا چنگے بندے دی یاری دے متعلق بھی دسیا تے برے بندے دی یاری دے متعلق بھی دسیا چلیے میاں محمد بخش دے دربار تے بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ تے میاں صاحب ارشاد فرما دے نے چنگے بندے دی چنگے بندے دی یاری تے جیویں دکان اتارا سودا بھاوے لئیے نہ لئیے تے ہلے آن ہزارہ تے میاں صاحب فرماتے نے برے بندے دی یاری چنگا پہن ہزارہ میاں صاحب فرما دے نے چنگے بندے دی یاری ایویں جویں دکان اتاراں اتاراں عطر دے جمع عطر کہندے نے خوشبو نوں آپ فرما دے نے چنگے بندے دی یاری ایویں جویں دکان اتاراں پاویں سودا لئیے نہ لئیے پر ہلے آن ہزاراں آپ فرما دے نے مثال دے کے اگر خوشبو والی دکان تے بندہ چلا جاوے وہ تو خوشبو نہ بھی خریدے پر انسان نو خوشبو تے آندی ہے نا بھائی پاویں خوشبو خریدے تے پاویں نہ خریدے سودا پاویں خریدے تے پاویں نہ خریدے انسان نو خوشبو ضرور آندی بلکہ میرا تجربہ انسان تھوڑی دیر خوشبو والی دکان وچ بیٹھ کے تے واپس آ جائے انسان دے اپنے وجود تو بھی خوشبو آنا شروع ہو جاندی آپ فرماتے ہیں چنگے بندے دی یاری اس طرح ہے جس طرح خوشبو والی دکان ہوندی انسان چنگیاں کول بیندا تے انسان چنگا ہو جاندا ہے تے فرماتے ہیں برے بندے دی یاری ایویں جویں دکان لوہاراں پاویں کپڑے کنج کنج بئیے چنگاں پہن ہزاراں برے بندے کول بیٹھن نہ انسان بری صحبت دے اندر بیٹھن دے نال انسان برا ہو جاندا ہے تے چنگی صحبت وچ بیٹھن نال انسان چنگا ہو جاندا ہے شیخ سعدی رحمت اللہ علیہ آپ ایک دن گزر رہے سن تے زمین تے مٹی سی آپ نے مٹی اٹھا کے تلی تے رکھی تے آپ انہوں سونگ دینے جدو آپ نے مٹی نو سونگیا تے اس مٹی میں جو خوشبو آ رہی سی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے جے سارے اس مٹی جو خوشبو آ رہی آپ اس مٹی والے بے کے فرمان لگے ہے تو مٹی ہے تے تیرے میں جو خوشبو آ رہی وجہ کی ہے وہ مٹی کہنے لگی اس واسطے میرے میں جو خوشبو آن دی کہ تھوڑے دن میرے تے گلاب دے پھول پہ رہے نے تھوڑے دن میرے تے گلاب دے پھول پہ رہے نے انہاں پھلاں دے نال میری نسبت ہو گئی انہاں پھلاں دے میرے نال رہن دی وجہ تو میرے وچ بھی خوشبو آنا شروع ہو گئی پتہ لگ گیا انسان چنگے لوگوں کو بیٹھے چنگے لوگوں دی صحبت وچ بیٹھے تو انسان چنگا ہو جاندا ہے صحبت دا انسان تے اثر آ جاندا ہے تائیوں تے کسی عارف اللہ لوگ نے فرمایا سی کہ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھل پیندے تے مندیاں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈل پیندے کسے چنگے کل بیٹھیں گا اے بندے تو چنگا ہو جائیں گا اللہ فرما رہا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ تو میرا ذکر کر میں تیرا ذکر کروں گا اونج او رحیم بھی ہے تے او کریم بھی ہے او دی رحیمی تے کریمی تے شک کوئی نہیں لیکن پھر بھی وہ ایک کہندا ہے کہ تو میں نو یاد کریں گا تے پھر میں تینو یاد کراں گا اللہ نے شرط لگا دی تھی اللہ فرماتا اگر تو چاہنا کہ میں رب ہو کے تینو یاد کراں پھر انج کر پہلے تو میں نو یاد کر پھر میں تینو یاد کراں گا پتہ لگ گیا کہ اونی دیر رب بھی مہربانی نہیں فرماندا جنی دیر تک بندہ آپ دی بارگاہ دے اندر منگے نا او دی بارگاہ دے اندر گڑ گڑاوے نا اللہ نو او بندہ بڑا سونا لگدا ہے جڑا اللہ کولوں منگدا ہے جڑا اللہ نو یاد کردا ہے اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر انہاں یاد کرن والے دا ذکر فرمایا پڑھیے قرآن جو ہونا کو سبحان اللہ اچھا بولو موتیاں علی سرکار ماشاءاللہ موسم بھی ٹھنڈا ہو گیا اللہ دی رحمت ہو گئی ہے جی میں بارش ہوئی تو اسی بھی سے لے ہو گئے ہو
ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ اللہ نے انہاں رات جاگن والیاں دا ذکر فرمایا جڑے رات جا کے او دی یاد کردے نے، جڑے او دا ذکر کردے نے۔ اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض۔ اللہ نے ارشاد فرمایا او لوگ جڑے راتاں نوں اٹھ کے میری یاد کردے نے، اللہ نے فرمایا کبھی او رکوع کردے نے، اللہ نے فرمایا کبھی او سجدے تے قیام کردے نے۔ اللہ نے انہاں رات جاگن والیاں دا ذکر فرمایا تے میاں صاحب فرماتے نے رات پوے تے اے بے دردانو اے نیند پیاری آوے پر درد مندانو اے یاد سجن دی کئی ستیا جگہ لے۔ اللہ نے فرمایا او لوگ جڑے راتاں نوں اٹھ کے میری یاد کردے نے، راتاں نوں اٹھ کے میرا ذکر کردے نے۔ اللہ فرمایا کدی قیام کردے نے، کدی رکوع کردے نے، کدی سجدے کردے نے تے اللہ نے فرمایا وَيَتَفَكَّرُونَ اور فکر بھی کردے نے، صرف ذکر ہی نہیں کردے۔ اللہ فرمایا ذکر دے نال او فکر بھی کردے نے۔ فکر کادے تے کردے نے؟ اللہ فرماندا او فکر اس بات تے کردے نے کہ اللہ نے اے زمین کیوں بنائی ہے، اللہ نے اے آسمان کیوں بنایا ہے، اللہ نے اے ساری کھیڑ کیوں بنائی ہے۔ اللہ نے فرمایا کہ او ذکر بھی کردے نے تے فکر بھی کردے نے۔ تے حضرت پیر باہو رحمت اللہ علیہ فرماندے نے ذکر کنوں کر فکر ودھیرا۔ آپ فرماتے نے ذکر بھی کر تے ذکر نالو فکر بہتا کر۔ ذکر تو کرنا ہی کرنا ہے پر فکر بہتا کر۔ گرامی قدر حضرات جڑے او دا ذکر کردے نے تے فکر کردے نے کہ اللہ نے انسان نو پیدا کیوں کیتا، انسان نو بنایا کدے واسطے۔ اللہ فرماندا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ فرماندا اسی انسان تے جنوں اپنی عبادت تے اپنے ذکر واسطے پیدا کیتا ہے۔ انسان نو پیدا کرنے دا مقصد اللہ دا اے یہ کہ انسان میرا ذکر کرے، انسان میری عبادت کرے۔ تو انسان دی تخلیق دا مقصد دی او دی یاد، او دی عبادت ہے۔ اج ہر بندہ سکون چاہندا ہے، چنگا مکان بناندا سکون واسطے، چنگی گڈی لیندا سکون واسطے، اچھا موبائل رکھدا سکون واسطے، اچھے کپڑے پاؤندا تے سکون واسطے۔ انسان جو کچھ بھی کردا انسان سکون واسطے کردا تاکہ میری روح نو میری جان نو سکون مل جاوے۔ لیکن اسی سکون غلط جگہ تو تلاش کرنے ہیں۔ اس طرح کہہ لو کہ اسی کریانے دی دکان تے جا کے تے سونا خریدنا چاہنے ہیں، دکان غلط ہے، اتھو سونا نہیں ملدا، سونا خریدنا تے پھر کسی سنار کو ملے گا۔ انسان چاہتا میں نو سکون ملے، میں نو سکون ہو جاوے، لیکن سکون دنیا میں جو تلاش کردا ہے۔ اللہ فرماندا ہے بندے تو اس دنیا تو سکون تلاش کردا ہے، تو ساری زندگی بھی تلاش کردا رہے تینوں دنیا چ سکون نہیں لگے گا۔ عرض کیتی مولا جے میں سکون لینا ہوئے تے پھر کتھوں ملے گا؟ اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ نے فرمایا بے شک خبردار دلاں دا سکون میرے ذکر دے اندر ہے۔ اللہ فرماتا ہے دلاں دا سکون چاہنا ہے نہ تینوں گڈیاں چوں ملے گا، نہ تینوں کوٹھیاں چوں ملے گا، نہ تینوں بدلے تے جائیداداں چوں ملے گا۔ اللہ فرماتا ہے دل دا سکون چاہنا ہے آجا یاری میرے نال لال سکون بدھیرا کر دیواں۔ اللہ نے فرمایا دلاں دا سکون چاہنا ہے نہ اے دنیا دے مال چوں ملے گا، نہ اے چنگی گڈی دے نال ملے گا، نہ چنگا مکان بناؤ دے نال سکون ملے گا۔ عاشق نے اے دائی رنگ پیش فرمایا تے عاشق بول کے کہندا ہے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، نہ دنیا سے
سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے سارے مل کے پڑھیے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے نوجوانوں جنہ دنیا دے رہ گئے اللہ کا ذکر کیتا ہے اج میں انہاں دے قبراں تے جا کے ویکھ لو انہاں دے مزاراں تے جا کے ویکھ لو انہاں دی قبر تے بیٹھ کے بھی سکون ملدا ہے جنہ دنیا تے رہ کے اپنے رب دا ذکر کیتا ہے جنہ دنیا تے رہ کے اپنے رب دی یاد کیتی ہے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے اج اسی زندہ ماں ساڑھے چ روح ہے لیکن سکون کوئی نہیں زندہ ہو کے ساڑھے کل سکون کوئی نہیں اسی سکون دے متلاشی ہیں ساڑھا دل کردا ساڑھی جان نو سکون ملے پر سکون نہیں ہے پر اللہ والان دے مزاراں تے جا کے بیٹھ جو یقین کرو انہاں دے مزاراں تے جا کے بیٹھ جائے تو دل نو سکون ملنا شروع ہو جائے اسی زندہ ہو کے سکون واسطے پریشانہ سانو سکون نہیں انہاں دیاں تے قبراں تے بھی سکون ہے انہاں دے تے مزاراں تے بھی سکون نہیں جے نہیں یقین آندا کدی دل نہ جا کے داتا صاحب دے مزار تے بیٹھا جی کدی خواجہ صاحب دے مزار تے جا کے بیٹھا جی پاک پتن شریف جے کدے دل کرنا تے بابے خادم حسین رضوی دے مزار تے جا کے بیٹھ کے ویکھیا جی یقین کرو اے دوست میرے نال سے نا حاجی صاحب بھی اسے کئی مرتبہ حاضر ہوئے ہیں بابا جی دے مزار تے بابا جی دے مزار تے بیٹھ کے یقین کرو اکھاں چوں اتھرو رکدے ہی نہیں ہووے بندہ عاشق تے دل لے کے جاوے عشق لے کے جاوے محبت لے کے جاوے بابے دے مزار تے اتھوں نہ اٹھن نو دل کردا تے نہ اتھرو روکن نو دل کردا انہاں دی قبر تے بیٹھ کے اتنا سکون ہے ایمان نہ دسو یار جنہاں دی قبراں دے اُتے بیٹھا اتنا سکون ہے او اپنے سینے چ کنا کو سکون لے کے دنیا تو گئے ہون گے او اپنے سینے چ کنا کو سکون لے کے گئے ہون گے سکون کدوں ہوندا انسان ہو اللہ فرماندا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماندا بندے آ جے دلان دا سکون تے چین تے قرار چاہنا تے دلان دا سکون تے میرے ذکر دے اندر ہے دلان دا قرار تے دلان دا سکون میرے ذکر دے اندر ہے انسان دے اندر دو چیزاں نے ایک انسان دا وجود ہے ایک انسان دی روح ہے وجود جسم تے روح دا ملاپ ہوا تے پھر انسان بنیا اللہ نے انسان دا وجود بنایا مٹی دے مٹی جو انسان دا وجود بنیا تے ایدی خوراک بھی اللہ نے مٹی چو پیدا کی تھی بنایا بھی مٹی چو خوراک بھی مٹی چو اللہ نے پیدا فرمائی تسی دیکھ لو اگر اسی روٹی کھانی ہے تے کتھوں پیدا ہو رہی زمین وچوں سبزیاں کھا رہے ہیں سبزیاں کتھوں پیدا کی ہیں اللہ نے زمین وچوں کپڑے دی ضرورت وجود نو کتھوں پیدا کیتا زمین وچوں جو بھی چیز وجود دی ضرورت ہے اللہ نے وہ ساری مٹی وچوں پیدا کی تھی تے انسان دی روح اس دیس دی نہیں بلکہ اس دیس جو آئی ہے تے اس روح دی خوراک بھی اللہ نے اتھے رکھی ایدی خوراک اللہ نے اپنا ذکر تے اپنا نور رکھے ہے کیونکہ اے آئی اس دیس وچوں ہے اللہ نے خوراک بھی اتھوں دی انہوں عطا کرنی ہے میں سادہ مثال دیکھے عرض کراں اج لوگاں دا گناہ چھڑنو جی کیوں نہیں کردا
او دی بندگی تے دل کیوں نہیں کردا؟ انسان کیوں دنیا دارے چھے اتنا الجھ گیا؟ دو پہلوان آپس سے کشتی کر رہے ہونے تے کانڈ کیڑا لگاوے گا؟ جڑا زیادہ طاقتور وہی کانڈ لگاوے گا۔ انسان دے اندر روح ہے اور انسان دے اندر ایک اللہ نے نفس رکھے ہے، اس شیطان بیٹھا انسان دے اندر۔ یہ دونوں آپس سے کشتی کر رہے ہیں کیونکہ شیطان نے پہلے دن ہی اللہ نو آکھا سی یا اللہ میں تیرے بندے نو تیرے قریب نہیں آمن دے مانگا، میں تیرے بندے نو تیرے نیڑے نہیں آن دے مانگا۔ اے شیطان چاہتا کہ میں انہوں کھچ کے دوزخ والے پاسے لے جاواں، انسان دا نفس چاہتا کہ میں دوزخ والے لے جاواں، انسان دی روح چاہتی میں جنت لے جاواں۔ انسان دی روح نو طاقت کس طرح ملتی ہے؟ جدو انسان اللہ دا ذکر کردا تو انسان دی روح طاقتور ہوندی، انہوں تقویت ملتی جدو انسان اللہ دا ذکر کرے، او دی بندگی کرے، او دی خوف تو ڈر جاوے، اس ویلے انسان دی روح طاقتور ہونا شروع ہو جاندی۔ اے جڑا انسان دا نفس ہے شیطان ہے، اے اگ وچوں بنے ہیں، ان دی خوراک کے گناہ، جدو انسان گناہ کردا تو انہوں تقویت ملتی انسان دے نفس نو، اے بڑا ہوندہ ہے، اے موٹا ہوندہ ہے، ان دے طاقت زیادہ ہوندی جو انسان گناہ کردا ہے۔ ہن اسی او دی یاد تے کردے نہیں، او دا ذکر تے کردے نہیں، تو ساڑی روح نو خوراک نہیں ملدی، اس واسطے ساڑی روح کمزور ہو گئی۔ گناہ اتنے زیادہ کرنے، گناہ کر کر کے ساڑا جڑا نفس ہے او بہت زیادہ طاقتور ہو گیا۔ دو پہلوانوں کشتی کرن تے ٹاندا تے او یہ جڑا زیادہ طاقتور ہوئے۔ گناہ چھڑنوں جی کیوں نہیں کردا؟ وجہ اے یہ کہ روح کمزور ہوگی، نفس انسان دا طاقتور ہو گیا، او کھچ کے انسان نو نیکی والے پاسے نہیں لے جاندہ بلکہ برائی والے گناہ والے پاسے لے کے جاندہ ہے۔ اگر بندے تو چاہنا ہے کہ میں نیکی کراں، میں جنت والے پاسے جاواں تے پھر اوندا ایک ہی کلیہ ہے، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ فرماندا دلاں دا سکون تے قرار تے چین تے میرے ذکر دے اندر ہے۔ آجا بندے پھر اپنے رب دے ذکر دا اہتمام کر اپنے مالک دی یاد۔ چلیے پیرے باہو دے درباروں تے، پیرے باہو فرماندے انسان تیری زندگی کو ایویں عارضی شے نہیں، بڑی اللہ نے تینوں قیمتی زندگی عطا کی تھی۔ اے انسان دا سا اندر تے باہر جا رہا ہے، اے بڑا قیمتی۔ حدیث پاک کے جاندہ حضور نے ارشاد فرمایا جدو انسان سا لیندہ نا باہر تے باہر اللہ نے ایک فرشتے دی ڈیوٹی لگائی، وہ انسان دے سا نو پھڑ لیندہ ہے تے او اللہ دی بارگاہ عرض کردا یا اللہ اجازت دے میں تے سا اندر بھیج دے میں، اللہ اجازت دیں دے تو پھر فرشتہ وہ سانس اندر بھیج دے۔ جدو انسان دا سانس اندر جاندہ ہے، اندر بھی اللہ کریم نے ایک فرشتے دی ڈیوٹی لگائی، وہ فرشتہ اللہ دی بارگاہ عرض کردا یا اللہ اجازت دے میں تے سانس باہر بھیج دے میں، اللہ اجازت عطا کر دینے، انسان دا سانس اندر جا رہا تے باہر جا رہا۔ پیرے باہو فرماندے نے اے بندے اے تیری زندگی کو ایڈی ہلکی چیز نہیں ہے، تیرا اے وقت اتنا عارضی نہیں ہے، اے بڑا قیمتی وقت ہے۔ اس وقت دے اندر کرنا کی آپ فرماندے نے اس وقت دے اندر ہر ساتھ نال تو اللہ دا ذکر کری جا، او دی یاد کری جا۔ پیرے باہو ارشاد فرماندے نے جو دم غافل سو دم کافر سن مرشد جو دم غافل سو دم کافر، دم ہے انسان دا دم آ رہا تے جا رہا۔ آپ فرماتے ہیں جو دم غافل سو دم کافر، آپ فرماتے ہیں جڑا سا او دی یا تو خالی گزر گیا، او غفلت چ گزر گیا۔ آپ نے فرمایا تو کفر کر کے او وقت گزاریا، کفر دا معنی ہوندا انکار کر دینا۔ آپ فرماتے ہیں جو دم غافل، جڑا دم جڑا تیرا سا او دی یاد تو غافل ہے نا، آپ فرماتے ہیں او تیرا کسے کم دا نہیں۔ اے بندے ہر سا دے نال اپنے مالک نو یاد کری جا، ہر سا نہ او دا ذکر کری جا۔ تے پیرے باوری شاہ فرماتے ہیں جو دم غافل سو دم کافر سن مرشد ہو پڑھا سنیا سخن دیا کھل اکھیاں
اساں ایسا عشق کمایا اے مرد تو پہلا مر گیا باہو تے دعوت لب نو پایا. پیرے باہو فرماندے نے مرن تو پہلا او مر گیا باہو تا مطلب نو پایا ہو. انسان دا مطلب تے مقصد کی دنیا تے اللہ فرماندا وما خلقت الجن والانس الا لیعبدون. اساں انسان نو پیدا ہی اپنی عبادت واسطے کیتا ہے. آپ فرماندے نے مرن تو پہلا مر گیا باہو تا مقصد نو پایا ہو. انسان مرن تو پہلے مرنا کیے. مرن تو پہلے مرن دا مطلب اے وے انسان اپنی میں نو مار دے, اپنی اکڑ نو مار دے, اپنے غرور تے تکبر نو مار دے, پھر موت بھی تینوں مار نہیں سکتی. تو مرن تو پہلے مر جا بندے آ. اللہ فرماتا ہے اے بندے اگر تو سکون چاہنا ہے, دلوں دا اطمینان چاہنا ہے, دل دا قرار چاہنا ہے, تے اللہ فرماتا ہے او دلوں دا سکون تے قرار تے اطمینان تے میرے ذکر دے اندر رہے. الا بذکر اللہ تطمئن القلوب. میں ایک وظیفہ عرض کر دے ماں, جس بندے نے کو ہارٹ پرابلم ہے, دل دا وال بند ہو گیا, ہارٹ اندر جتنی بھی پرابلم ہے, وہ بندہ اس آیت پاک دا زیادہ تو زیادہ ورد کرے, اللہ دل دے تمام روگاں نو دور فرما دیندا ہے. اللہ فرماندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ فرماندا ہے خبردار بے شک دلاں دا سکون تے میرے ذکر دے اندر ہے. اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرما دیا نے, صدیق باپ دی صدیقہ بیٹی فرما دیا نے, آپ ارشاد فرما دیا نے کہ ہر چیز نو صاف کرنے واسطے کوئی نہ کوئی چیز ہے. یہ بھی یاد رکھے جو انسان ایک گناہ کر دے نا, حدیث پاک ہے حضور فرمائے انسان ایک گناہ کرے تو انسان دے دل دے اوپر ایک کالے رنگ دا داغ لگ جاندہ ہے, ایک نکتہ لگ جاندہ ہے, ایک دھبا لگ جاندہ ہے. انسان ایک گناہ کرے, جو انسان گناہ کردا جاندہ ہے, انسان دا او داغ او دھبا او ودہ جاندہ ہے. ایمانہ دسو یار, صبح تو لے کے شام تک اسی اپنی زندگی دا اپنے سارے دن دا محاسبہ کر کے دیکھئے اسی آج نیکیاں کتنی نے, گناہ کتنے کیتے نے. حضور ارشاد فرمائے کہ جو انسان گناہ کردا ہے, انسان دے دل تے او جڑا کالے رنگ دا داغ ہے او ودہ جاندہ ہے, انسان دے دل تے ودہ جاندہ ہے. جو انسان دا دل بالکل میلا ہو جاندہ ہے, کالا ہو جاندہ ہے, پھر انسان دا نیکی کرنو جی نہیں کردا, پھر او دا ذکر کرنو جی نہیں کردا, پھر قرآن دی تلاوت کرنو جی نہیں کردا, او دا ذکر دی محفل تے بیٹھنو جی نہیں کردا. انسان دا دل میلا ہو گیا, گناہ کر کے میلا ہو گیا. اسی مقناطیس اگر لوہے دے نال لگائیے تے چمڑ جاندہ ہے, تے اگر لوہے تے زنگی بہت زیادہ ہوئی پھر نہیں چمڑتا. اسی طرح جو انسان دے دل تے میل زیادہ چڑھ جاندی گناہ کر کے پھر اینو نیکی اثر نہیں کر دی, نیکی تے نیکاں دی صحبت اینو اثر نہیں کر دی, اندے تے قرآن دی تلاوت اثر نہیں کر دی. اما عائشہ صدیقہ فرما دیا نے کہ ہر چیز نو صاف کرنے واسطے کوئی نہ کوئی چیز ہے, تے فرما دیا نے دل نو صاف کرنے واسطے اللہ دا ذکر ہے. اللہ دے ذکر دے نال انسان دے دل دی صفائی ہوندی جاندی. جو انسان اللہ دا ذکر کردا ہے, انسان دا دل صاف ہونا شروع ہو جاندا. جو انسان دا دل بالکل صاف ہو جاندا ہے, پھر ذکر کردا ہے, پھر او دی یاد کردا ہے, او دی بارگاہ دے اندر سجدے کردا ہے, قیام کردا ہے, او دی بارگاہ تو ڈر جاندا ہے. جو انسان دا دل بالکل صاف ہو جاندا ہے. اما عائشہ صدیقہ فرماندیاں نے کہ ہر چیز نو صاف کرنے واسطے کوئی نہ کوئی چیز ہے, دلوں نو صاف کرنے واسطے اللہ دا ذکر ہے. اللہ دے ذکر دے نال دلوں دی صفائی ہوندی. نوجوانوں جڑا اللہ دا ذکر کرے, کثرت دے نال کرے, محبت دے نال کرے. اسی دعا بھی کرنے نا, جدوں بھی نماز پڑھیے جب کچھ بھی معاملہ کریے دعا کرنے, اسی رٹی رٹائی دعا کرنے ہیں, الفاظ رٹے نے دعا دے, بس ساڈی توجہ کدھر اور ہوندی ہے, دعا اسی کدھر اور کر رہے ہوندے. پر یاد رکھ بندے, دعا کرنی بڑے خشوع نال, بڑے خضوع نال, متوجہ ہو کے اپنے مالک ول. بزرگ ارشاد فرماندے نے کہ اے بندے جدو وضو کریں تے وضو جوانہ طرح کر, جی میں جوان وضو کر دینے. نماز پڑھیں تے بڑھیاں وانگو نماز پڑھ, خشوع تے خضوع نال, بڑی محبت نال, کالیاں نال نماز نہ پڑھ. آپ فرماندے نے نماز پڑھیں تے وڈیریاں وانگو نماز پڑھیا کر. آپ فرماندے نے دعا کرے ان دی بارگاہ تے بچیاں وانگو دعا کریا کر. جی میں بچے نو کسی شے دی لوڑ ہوئے او بچہ روندا ہے نا, ماں تے باپ نو رو کے دکھاندا ہے,
بزرگ ارشاد فرماتے نے دعا کریں تے بچیاں وانگو دعا کریا کر، رو رو کے اودی بارگاہ چ دعا کریا کر، بچیاں وانگو دعا کردا جاویں گا تے تیرا رب تیرے نال 70 ماواں تو زیادہ پیار کردا ہے، او تینوں خالی نہیں موڑن لگا، او تینوں خالی نہیں موڑن لگا۔ اے بندے دعا کریں تے بالکل متوجہ ہو جا اپنے مالک والے کہ مالک تو مہربانیاں فرما، تو کرم فرما۔ ایک دن اللہ دے نبی سلیمان علیہ السلام دا تخت ہوا تے پرواز کردا جا رہا زمین دے کے اللہ دا ولی بیٹھا ہے، اللہ دا ولی زمین دے بیٹھ کے اللہ دا ذکر پیا کردا ہے، اللہ دی حمد و ثنا پیا کردا ہے۔ اونے ویکھے آسماناں تے اللہ دے نبی سلیمان دا تخت ہوا تے اڑدا جا رہا ہے، آپ دے نال پرندے بھی اڑدے جا رہے ہیں، آپ دے نال اپنے وزیر بھی اڑدے جا رہے ہیں، آپ دے نال جنات بھی اڑدے لگے جا رہے ہیں۔ اس اللہ دے ولی نے اللہ دی بارگاہ عرض کی تھی یا اللہ تیرا ذکر میں بھی بڑا پیا کرنا وا، عرض کی تھی یا اللہ میری ساری زندگی گزر گئی میں تیرا ذکر ہی کرتا رہنا وا، عرض کی تھی یا اللہ پر اینو تخت دیتا مینوں زمین تے بٹھایا ہے، اے تخت بیٹھ کے سہرا پیا کرنا ہے۔ اللہ دے نبی سلیمان نے اس اللہ دے ولی دی گل سنی، آپ نے تخت نو حکم فرمایا آپ تخت زمین تے آ کے اتر گیا ہے۔ اللہ دے نبی سلیمان اس اللہ دے ولی دے قریب آئے، آگے کہنے نے کی پیا کہنا اس کی پیا اللہ دے نال شکر پیا کردا سا، او کہنے لگا لجپالا میں اللہ دی بارگاہ چ عرض کردا سا یا اللہ میں بھی تیرا ذکر کرنا میں بھی تیرا شکر کرنا پر میں زمین تے پیا وسنا اے سلیمان ہواواں چ پرواز پیا کردا ہے۔ اللہ دے نبی سلیمان دی آنکھاں وچ اتھرو آ گئے، آپ نے فرمایا اللہ نے مینوں بڑی بڑی بادشاہی عطا کیتی ہے، جتھوں سورج طلوع ہوندا ہے تے جتھے جا کے سورج غروب ہوندا ہے، اللہ نے ساری کائنات دا بادشاہ مینوں بنایا ہے۔ پر آپ نے فرمایا رب کعبہ دی قسم تیرا ایک باری اللہ کہنا ایک پاسے اے میری ساری بادشاہی ایک پاسے۔ آپ نے فرمایا بے شک جتھوں سورج طلوع ہوندا تے جتھے جا کے غروب ہوندا ہے ساری بادشاہی اللہ نے مینوں عطا کیتی، پر فرمایا میری ساری بادشاہی ایک پاسے تے تیرا ایک باری اللہ کہنا ایک پاسے۔ فرمایا اللہ نو ایک باری یاد کرنا، ایک بار دا ذکر کرنا دل دے نال، آپ فرماتے ہیں میری ساری بادشاہی نالو افضل تے اعلیٰ ہے۔ میں کتابہ جو پڑھے حدیث پاک حضور نے ارشاد فرمایا قیامت دا دن ہوئے گا تو ایک بندے دا دوزخ دا فیصلہ ہو جائے گا، توجہ ہے سارے دن دوزخ دا فیصلہ ہو جائے گا، ان دے عمال تولے جان گے، نیکیاں تھوڑیاں ہونگیاں تو گناہ زیادہ ہوں گے، فرشتے اس بندے نو لے کے دوزخ وال جا رہے ہوں گے، اچانک اللہ دی قدرت دی آواز ہے گی، اللہ فرمائے گا فرشتوں دوزخ نہیں جنت لے جاؤ، تو تسی حولا سبحان اللہ بولو کدھر بار آواز نہ چلی جاتے والے ہاتھ بھی نہ چکا جائے مات کدھر کوئی بندہ فوت نہ ہو جاتا ہے۔ اللہ فرمائے گا دوزخ نہیں جنت چلے جاؤ، فرشتے عرض کرن گے یا اللہ اندے عملہ نو تولیا گیا، اندے گناہ زیادہ نے اندیاں نیکیاں تھوڑیاں نے تے جنت کیوں؟ اللہ نے فرمایا جو بندہ دنیا تے زندہ تے حیات سی نا، ایک دن رات نو اپنے گھر اپنی چار پائی تے سوتا سی، ادھی رات دا ویلا ہویا نا تے سوتیاں سوتیاں انہیں اپنی کروٹ بدلی، پنجابی چاہ اگر میں سادہ مثال دیکھے عرض کرا تے اللہ فرمائے انہیں اپنا پاسا پرتیا سوتیاں تے اندھی زبان چو نکل گیا اللہ، سوتیاں پاسا پرتیا تے اندھی زبان چو نکل گیا اللہ، اللہ فرمایا اے زمین تے رہ کے مینو یاد کرے تے مینو پکارے میرا ذکر کرے، اللہ فرمایا آج انہوں دوزخ دیما مینو حیا آن دیئے، اے زمین تے رہ کے مینو یاد کردہ رہے آئے، اللہ فرمایا اے بندے فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ، تم میرا ذکر کر پھر میں تیرا ذکر کرانگا، تو میرا ذکر کر، تو زمین تے بیٹھ کے میرا ذکر کر، اللہ فرماتا میں لا مکان تے بیٹھ کے تیرا ذکر کرانگا، اللہ فرماتا تو کلہ بیٹھ کے میرا ذکر کر، میں کلہ بیٹھ کے تیرا ذکر کرانگا، اللہ فرماتا تو بندیاں بچے بیٹھ کے میرا ذکر کر، میں فرشتیاں چے بیٹھ کے تیرا ذکر کرانگا۔ آپ بندے مالک نہ سودا وے، اللہ فرماتا کرنا ذکر میرا، پیر مہر علی شاہ گولڑوی چشتی نظامی رحمت اللہ علیہ
آپ ایک مرتبہ پاک پتن شریف گئے تھے، بابے فرید دا میلہ لگا، عرس لگا، آپ گلی چ گزر دے جا رہے، ایک بندے نے آپ تے سوال کیتا، کہنے لگا تسی تے سید زادے ہو تے عالم دین ہو، اس ساری دنیا تے لگی جا رہی بابے فرید دے مزار تے تسی کی لین چلے ہو؟ تے حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ آپ بازار چ گزر دے جا رہے تے حق فرید یا فرید دے نعرے مار دے جا رہے، انہیں سوال کیتا، کہنے لگا ساری دنیا تے کرے تو تے عالم دین ہے، سید زادہ نبی دی آلت، تو فرید فرید کیوں کرنا ہے؟ آپ نے فرمایا میں کو پلے ہو نہیں کردا۔ انہیں پوچھا جی تسی کیوں کر دیو؟ آپ نے فرمایا تو قرآن نہیں پڑھیا؟ کہنے لگا کیڑی آیت؟ آپ نے فرمایا اللہ نے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ، اللہ فرماتا تو مینوں یاد کر پھر میں تینوں یاد کراں گا، تو میرا ذکر کر پھر میں تیرا ذکر کراں گا۔ آپ نے فرمایا دنیا تے جدو فرید زندہ تے حیات سی او اللہ دا ذکر کردا رہے ہے، او اللہ نو یاد کردا رہے ہے، تے پکی گل ہے اللہ دے وعدے جھوٹے تے نہیں نہ ہوندے۔ فرید رب رب کردا رہے، ہن رب فرید فرید پیا کردا ہے، ہن رب فرید فرید کردا ہے، تے جے رب فرید فرید کردا تے مہر علی شاہ فرید دے نعرے کیوں نہ مارے؟ یاد رکھیے گا اللہ فرماتا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا وَلَا تَكْفُرُونَ، اللہ فرماتا بندے دنیا تے رہ کے تو کر میرا ذکر تے کر میرا شکر، اللہ فرماتا تو دنیا تو چلا بھی جائیں گا تے میں رب تیرے چرچے کروا دے گا۔ اب دیکھو نا اج روئے زمین تے انہاں بزرگاں دے انہاں اللہ دے ولیاں دے چرچے ہو رہا ہے کہ نہیں ہو رہا ہے؟ کیوں ہو رہا ہے؟ اس واسطے انہاں دے چرچے ہو رہا ہے کہ انہاں اپنے رب نو یاد کیتا، انہاں اپنے رب دا ذکر کیتا۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام جدو آپ دی قوم تے پانی دا عذاب آنا سی، آپ ایک دن جنگل چو گزرے تے آپ نے دیکھا جنگل دے اندر ایک وڈیری جمائی او ککھاں دی کلی پا کے بیٹھی، او بیٹھ کے اللہ دا ذکر کر رہی۔ اللہ دے نبی نوح علیہ السلام اس مائی دے قریب جا کے فرمان لگے اماں جی کچھ دنوں تو بعد نا پانی دا عذاب آوے گا تے اسی کشتی بنا رہے ہیں تے تسی ٹر کے آ کے نا تے اس کشتی چ بیٹھ جایا جے، تسی عذاب تو بچ جاؤ گے۔ آپ نے مائی نہ انہی گل کی تھی تے آپ واپس آ گئے، عذاب آ گیا، آپ نے اس سارے اپنے مندن والے نے اس کشتی دے اندر بٹھا لیا، جوڑا جوڑا ہر چیز اس کشتی دے اندر بٹھا لیا، 3 مہینے تک پانی دا عذاب رہا، ساری کائنات ساری دنیا ڈب گئی، غرق ہو گئی، اوہی بچے جڑے نوح دی کشتی چ بیٹھے سن سارے ڈب گئے، سارے غرق ہو گئے، او بچے جڑے نوح علیہ السلام دی کشتی دے اندر سن۔ پانی دا عذاب ختم ہویا، آپ دی کشتی زمین تے تشریف لے کے آئے، زمین آباد ہوئی تے آپ نے ایک دن خیال آیا بھی او جڑی جنگل چ مائی بیٹھی سی او تے کشتی چ بیٹھی نہیں، اچھا تے بولو سبحان اللہ، خیال آیا بھی او مائی تے کشتی چ بیٹھی نہیں سی، جا کے اون دا پتہ نہ کرا۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام ٹردے ٹردے جنگل ول لگے جا رہے، جس میں جنگل جی آگے لکھے آئے، ساری کائنات تباہ دے غرق ہوئی ہے، پر او سمائی دی کتھا دی کلی سلامت، او سمائی دی کتھا دی کلی حال بھی سلامت۔ اللہ دے نبی نوح سمائی دی کتھا دی کلی دے اندر گئے نے، او مائی اپنی کتھا دی کلی چ بیٹھ کے بھی پڑھ دی اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو دیا باز آیا وے کلی فقیر دی وچوں اللہ ہو دا آواز آیا وے کلی فقیر دی وچوں۔ اللہ دے نبی نوح نے لکھیا او مائی دی کلی بھی سلامت ہے، او مائی آپ دا کہ اللہ دا ذکر بھی کر دی ہے۔ اللہ دے نبی نوح والے لکھیا تے مائی کہہ لگی یا نبی اللہ عذاب تے آن والا ہوئے گا، آم بھی توڑے نال جا کے کشتی سے بیٹھ جانی ہے۔ اللہ دے نبی نوح نے فرمایا اما پانی دا عذاب آ کے بھی واپس ٹر گیا ہے، اینو پتہ نہیں لگیا۔ مائی کہہ لگی اے اللہ دے نبی نوح رب کعبہ دی قسم میں ایتھے بیٹھ کے اللہ دا ذکر بھی کر دی سا، مینوں پتہ ہی نہیں لگیا عذاب آیا میں ایتھے بیٹھ کے رب دا یاد رب دا ذکر بھی کر دی سا، رب دے ذکر تو اینی مستا میں پتہ نہیں لگیا عذاب آیا کڑے والے تے گزر کڑے والے گیا آئے، اور جڑا اوندا ذکر کرے تے اوندی یاد کرے، رب اوندے تے عذاب
نہیں آن دیندا اور جڑا اوندا ذکر کرے تے اودی یاد کرے رب اوندے تے عذاب نہیں آن دیندا ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت عبداللہ بن زید رحمت اللہ علیہ ایڈے اللہ دے کامل ولی سن کہ آپ مستجاب الدعوات سن جڑی دعا کر دے سن اللہ دی بارگاہ وچ اللہ قبول کر دے سی توجہ ہے بولو بلا سبحان اللہ جڑی دعا کر دے نے اللہ او دعا قبول کر دے میں تھکیا تو آڑے کو لاؤنا تے تھکاوڑ اتارن واسطے آنا بھائی راتے بھی میں پروگرام تو واپس آیا تو میرا ذوق کیسی کہ تسی اینی کو سبحان اللہ بولو گے کہ میری تھکاوڑ اتار دے گے تسی ٹیری ٹائی بیٹھے اونچا بولو سبحان اللہ حضرت عبداللہ بن زید رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی تے مستجاب الدعوات ولی جڑی دعا کر دے اللہ وہی قبول کر دے آپ نے ایک دن اللہ دی بارگاہ وچ دعا کی تھی عرض کی تھی یا اللہ ہر بندے دا جنت وچ کوئی نہ کوئی ساتھی تے ضرور ہوے گا یا اللہ میرا جی کہتا جڑا بندہ جنت وچ میرا ساتھی ہوے گا مینوں دنیا تو دی زیارت کروائی جائے میں ویکھنا چاہنا کہ او کیڑا انسان ہے جڑا جنت دے اندر میرا ساتھی ہوے گا اللہ نے آپ دی دعا نو شرف قبولیت عطا کیتا آپ دی دعا قبول ہوئی عرض کیتی مولا او کتھے ملے گا او کیڑا ہے اللہ کریم دی قدرت دی آواز دی عاطف غیبی دی اندروں اللہ فرمایا اے عبداللہ بن زید او جڑا جنت دے اندر تیرا ساتھی ہوئے گا او ایک عورت ہے عرض کیتی یا اللہ او دا نا کیتی او رہندی کس جگہ تے ہے اللہ نے ارشاد فرمایا کہ او کوفے دے جنگل دے اندر وسدی تے او دا نا ہے حضرت میمونہ جڑی جنت دے اندر تیری ساتھی ہوئے گی او عورت ہوئے گی تے او دا نام میمونہ ہے تے او کوفے دے جنگل دے اندر وسدی اس واقعے نو الروض الفائق والے نے اپنی کتاب وچ لکھیا ہن او اللہ دے ولی حضرت عبداللہ بن زید ٹردے کوفے دے اس جنگل وچ آئے جتھوں دا اللہ نے پتہ عطا کیتا سی آپ نے دیکھا کہ او اللہ والی حضرت میمونہ جڑیاں نے او نماز پیاں پڑھ دیاں سن تے انہیاں بکریاں آپے پیاں چر دیاں سن بکریاں کول چر دیاں نے پیاں چارہ پیاں کھا دیاں نے چراگاہ دے اندر تے او اللہ والی آپ نماز ادا کر رہی آپ فرماتے نے میں بیٹھ گیا انتظار کیتا کہ ان نماز مکمل کرنے تے اتنا گل بات کر رہا ہوں آپ فرماتے نے حضرت میمونہ نے نماز مکمل کی تھی نماز مکمل کر کے سلام پھیر کے میرے گلے میں کھے آئے تے کہنے لگی عبداللہ بن زید آ گیا عبداللہ بن زید آ گیا آپ فرمان لگے میں بڑا حیران ہویا ہوا زندگی جو پہلی بار ملے آما انہوں میرا نا کنے دسا میرے باپ کا نا کنے دسے آئے آپ نے فرمایا دس پہلی بار ملاقات ہوئی ہے تینوں میرا نا کنے دسیا میرے باپ کا نا کنے دسے آئے اور میمونہ کہنے لگی جا چلا جا جس رب نے تینوں میرے کول بھیجیا ہے اس رب نے مینوں تیرا نا ہی دسیا رب نے تینوں میرا پتہ دیتا ہے نا اس رب نے مینوں تیرا پتہ عطا کیتا ہے انہیں کہ عبداللہ بن زید او زید دیا پترا جا واپس چلا جا ہن ملاقات جنت چی ہوئے گی جا واپس چلا جا ملاقات جنت چی ہوئے گی آپ فرماتے نے میں انہیں گل سنی بڑا حیران ہویا یہ تے بڑے مقام تے مرتبے والی ہے اللہ نے میرے آمن تے پہلے انہوں میرا نام بھی دس دیتا ہے میرا پتہ بھی دس دیتا ہے تے اللہ نے انہوں یہ بھی دس دیتا ہے کہ عبداللہ بن زید جنت دے اندر تیرا ساتھی ہوئے گا آپ فرماتے نے میں واپس ٹورن لگا نا تے میں دیکھا انہیاں بکریاں چردیاں سن تے انہاں بکریاں چردیاں دی راکھی بگیاڑ پہ کردہ سی بگیاڑ حالانکہ بکریاں دا سب تو بڑا دشمن ہے بگیاڑ بکری چھوڑ دا نہیں شکار کر لیندہ ایدی غذا ہے ایک کھا جاندہ ہے آگ تے پانی کدی کٹھے نہیں ہو سکتے اسی طرح بگیاڑ تے بکری کدی کٹھے نہیں رہ سکتے بگیاڑ دشمن بکریاں دا پر عبداللہ بن زید فرماتے نے میں وے کے حیران ہو گیا کہ بگیاڑ انہاں بکریاں دی راکھی پیا کر دائے جس سجے کبھے بکریاں جاندیاں نہیں تو وہ بگیاڑ موڑ کے لے آندہ جی میں انسان بکریاں چراندہ ہے عبداللہ بن زید فرمان لگے میں بڑا حیران ہویا یہ آگ دے پانی آج کٹھے کیویں ہو گئے یہ تے دشمن بکریاں دا یہ بکریاں نو چراندہ ہے پیا تے انہاں دی راکھی تے رکھوالی پہ کردہ ہے
حضرت عبداللہ بن زید دوبارہ حضرت میمونہ دے قریب آئے آگے کہنے لگے اگ دے پانی کبھی کٹھے نہیں ہو سکتے اسی طرح کبھی بکری دے بگیاڑ کٹھے نہیں ہو سکتے بگیاڑ بکریوں کا دشمن بکریوں کو کھا جاتا ہے پر میں ویکھیا اج بگیاڑ تیریاں بکریاں پیا چارے لائے کہنے لگے دس انہیں مقام کتھوں لے نے دس انہیں مقام تے مرتبہ کتھوں لے آئے دس کنیاں کو رب دیا عبادت کر لیا نے دس کنے کو مجاہدات کر لے نے انہاں کو رب نے راضی کر لے آئے یہ مقام کتھوں لے کے آئی ہے حضرت میمونہ دیا اکھاں وچ اتھرو نے تے رو کے کہنے لگے عبداللہ جدوں دا میں اودی گل من لئی ہے اونے کبھی میری نہیں موڑی جدوں دی میں اودی گل نہیں موڑی اونے کدے میری گل نہیں موڑی آپ فرمان لگے جدوں دے میں اوندے کام کرنے شروع کیتے نے نا جڑے اونے میرے ذمہ لائے نے اللہ نے بندے دے ذمہ لگائے کہ تو میرا ذکر کر میرا شکر کر تے میمونہ فرمان لگیاں جدوں دے میں اوندے کام بھی کرنی ہیں اودوں دا او میرے کام کر دیندا ہے کیونکہ اللہ نے پتا ہے کہ میری بندی نے ہن نماز پڑھنی ہے تے بکریاں کلیاں نے اللہ نے بگیاڑ دی ڈیوٹی لگا دی تھی کہ میری بندی نماز پڑھے گی تو میری بندی دیاں بکریاں دی راکھی کریں گا تے انہاں نوں چروان لے کے جاویں گا کہنے لگیاں جدوں دا میں او دی گل من رہی ہے میں کدی اوندی نہیں موڑی تے اونے پھر کدے میری نہیں موڑی گرامی قدر حضرات جڑا او دا ذکر کرے جڑا او دا ہو جاوے جڑا او دی گل من لوے اللہ پھر او دی گل نو کدی نہیں موڑدا اسی دیکھیا نا اللہ والے دعا کر دے نے تے اللہ پوری فرما دیندا ہے اس طرح ہی بھئی وجہ کی ہے انہاں کدی رب دی نہیں موڑی تے رب پھر کدی انہاں دی نہیں موڑی جڑا اوندا ہو جاندا ہے جڑا اوندا خالص تے مخلص بندہ بن جاندا ہے اللہ پاک اودے تے مہربانیاں فرما دیندا اللہ اودے تے اپنے کرم دی نگاہ فرما دیندا ہے اللہ اللہ کریے تے تاں گل بندی اللہ اللہ کریے تے تاں گل بندی کامل مرشد پھڑیے تاں گل بندی کسے اللہ والے کول بیٹھے گا او تینوں دسے گا اللہ دا ذکر کیویں کرنا ہے اللہ دا شکر کیویں ادا کرنا ہے اللہ اللہ کریے تے اللہ ملدا اے اللہ اللہ کریے تے اللہ ملدا اے اللہ کولوں ڈریے تے اللہ ملدا اے اللہ اللہ کریے اللہ ملدا اے اللہ کولوں ڈریے تے اللہ ملدا اے اگر تو چاہنا مینوں اللہ دا قرب نصیب ہو جائے تے پھر او دا ذکر کر او دی یاد کر تو اللہ دی یاد کر اللہ فرماندا فذکرونی اذکرکم تو مینوں یاد کر پھر میں تینوں یاد کراں گا اللہ دی بارگاہ چ دعا اللہ حاضری قبول فرمائے زیادہ تو زیادہ ذکر الہی دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ